موت آمنی ہے فقط آمنی ہے. موت بولو ذرا. موت آمنی ہے فقط آمنی ہے. نہ اندے کول کوئی بچے نہ بچ سکدے. یاد رکھو موت جڑن آندی ہے نیڑے دی بڈھڑائی. موت جڑن آندی ہے نیڑے دی جوانے. موت جڑن آندی ہے نیڑے دی قد دا چھوٹا ہے. موت جڑن آندی ہے نیڑے دی قد دا وڈا ہے. موت جڑن آندی ہے نیڑے دی رنگ دا گورا ہے. موت جڑن آندی ہے نیڑے دی رنگ دا کالا ہے. او آمنے فقط آمنے. وڈے وڈے اس موت دا پیالہ پی گئے سن تو کیڑے باغ دی بولی ہے. کل نفس ذائقۃ الموت. ہر زیرو نے موت دا ذائقہ چکھنے. یارو ول ہر کے چکھنے تے اودے واسطے تیاری دی ضرورت ہے. دعا کرو اللہ تبارک و تعالی سب دوستاں کو موت کو یاد رکھن دی اللہ تبارک و تعالی توفیق نصیب فرماوے. میرے آقا سرور کائنات مدینے والے لجپال نبی دا فرمان علی شان ہے. فرمایا جڑا ڈیہ وچ موت کو ایک واری یاد رکھیں دے. ڈیہ وچ موت کو ایک واری یاد رکھیں دے. فرمایا سب تو وڈا عقل مند ہے. سب تو وڈا عقل مند ہے. اور حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمیندی ہیں جڑا موت کو فرمایا 20 واری ڈیہ وچ یاد رکھیں دے. فرمایا جڑن مرسی شہادت دی موت مرسی. پر یاد رکھو بابا جڑا ہوندے نا بہت وڈی عظیم دولت ہے. اج پوچھو ماما رمضان صاحب کو، ماما اعظم صاحب کو اور دیگر میرے مامیا کو پوچھو کہ پیو کتنی عظیم دولت ہے. یقیناً اے دولت ہر چیز دا دنیا وچ نعم البدل موجود ہے. ماں پیو ایک ایسی عظیم دولت ہے، ایسی عظیم دولت ہے جڑا دنیا کائنات دے اندر ڈٹھا ونجے ایندا نعم البدل موجود نہیں. ہر چیز تے مل ویندی ہے لیکن باپ ورگی دولت نہیں ملدی. علماء جلوہ گرن پوچھو ہی نہ تو وڈیاں گڈیاں تے سفر کرو. اتنا سفر کرن دے تے گڈیاں دے تے ایسی گڈیاں وی ہون اتنا مزہ نہیں آندا جتنا اماں تے بابے دے قدماں وچ باہن دا مزہ ہے. یاد رکھو بابا ایک سورج ہوندے. علماء سارے بزرگ علماء فرما گئے بابا ایک سورج ہوندے. یاد رکھو سورج کہے ویلے گرم ہوندے کہے ویلے ٹھنڈا ہوندے. باپ بھی فرمایا باپ کو سورج نال تشبیہ دتی گئی ہے. فرمایا باپ بھی سورج ہوندے کہے ویلے ٹھنڈا کہے ویلے گرم لیکن ہوندی سارے واسطے الحمدللہ تربیت واسطے ہوندے سب کچھ. یاد رکھو ایک ایسی عظیم دولت ہے ماں پیو. رب تعالیٰ جس ویلے گھن دے نا خدا دی قسم ہے اس وقت بندہ دے کاش کہ میں اپنے بابے دی خدمت کر گھندا. میں حدیث مبارکہ آپ دے گوشو گزار کرنا چاہنا. شرح صدور مشکات شریف دے اندر حدیث پاک موجود ہے الحمدللہ. فرمایا مومن جڑن مر ویندے دنیا تو چلا ویندے پچھو کو دعاواں دی تانگ ہوندی ہے. مومن جڑن دنیا تو چلا ویندے پچھو کو دعاواں دی تانگ ہوندی ہے. کیڑے ویلے میرے پتر کیڑے ویلے میرے دھیاں فرمایا کیڑے ویلے میرے بھتیجے بھتیجیاں میرے واسطے دعا کرے سن. تو فرمایا او کو دعاواں دی تانگ ہوندی ہے. یاد رکھو جڑ پچھو فرمایا پتر دھیاں بھتیجے بھتیجیاں دعا کرے دن اللہ تبارک و تعالی فرشتوں نے اعلان فرمائے دیا فرشتو گواہ دی ونجو میں اس بندہ مومن کو بخش چھوڑے. اس وقت بندہ مومن عرض کرے دے مالک کائنات میں تے گناہگار ہامی میں تے سیاکار تے بدکار ہامی مالک تے کو میری کیڑی نیکی پسند آ گئی ہے. اس وقت رب ذوالجلال دی پاک ذات مبارکہ فرمایا اوے تو فرمایا بدکار ہاویں گناہگار تے سیاکار بدکار ہاویں لیکن گناہاں وچ لت پت ہاویں تیرے مرن تو بعد تیری اولاد نیک بن پئی ہے. تیرے مرن تو بعد تیری اولاد نیک بن پئی ہے. تیرے واسطے بخشش دی دعا کیتی نے اللہ اکبر بخشش دی دعا جو کیتی نے انہاں دی دعا دے سبب میں اللہ تبارک و تعالی نے تے کو بخش دتی.